السلام علیکم جناب ویورز، کیسے ہو جناب؟ ٹھیک ہو؟ سب خیریت سے ہیں؟ امید کرتے ہیں کہ آپ ٹھیک سے ہوں گے۔ ایہہ ہے ساڈے گھر دا شیشہ اور ایہہ ہے ساڈے گھر دے وار، پڑچھتی تے باہلی زیادہ بھانڈے سوہنے کر کے لائے ہون جوڑ کے تے بڑے چنگے لگدے آ۔ ماشاءاللہ، ایہہ دیکھو ساڈے گھر دا ماحول، پنڈ دا فیر ماحول تہانوں پتہ کداں دا ہوندا ہیگا۔ دیکھو ماشاءاللہ کنا پیارا لگدا ساڈا گھر تے ماشاءاللہ خوبصورت۔ ایہہ ساڈا وڈا وار تے بھانڈیاں نال بھریا ہویا تے ماشاءاللہ جی سٹیل دے بھانڈے تے خوبصورت کنے لگدے آ جوڑے ہوئے۔ تے ماشاءاللہ جی تسی ویڈیو اگر اچھی لگے تہانوں، تسی لائک شیئر کرنا تاکہ ساڈیاں بیبیاں بھیناں اس طرح دے مطلب کہ اوہناں دے گھر دے وچ خوبصورت بنا کے رکھن۔ لوح قرآن لکھیا ماشاءاللہ جی، سینری لائی ہوئی ہے ماشاءاللہ۔ گھر دے اندر اسی علامہ اقبال دی فوٹو وی لائی ہے۔ ایہہ ساڈے کھان پین والے برتن آ جی۔ ہاں جی، ایہہ وی الماری بنائی سوہنی کر کے۔ تے الحمدللہ جی، شکر ہے مالک دا جی، رب دی بڑی رحمت ہے جی، سوہنی کر کے گھر بنایا ہویا۔ تے گھر دے وچ خوبصورت برتن، صاف ستھرا ماحول۔ ایہہ ساڈا چھوٹا جیہا بیبی ہن نواں نواں ٹرنا شروع کیتا ایہنے جی۔ ساڈا پت جی بڑا پیارا لگدا، ساڈے سارے بچے، ساڈے سارا پنڈ آ کے کھیلدا جی ایہدے نال۔ ایہہ دیکھو جی، ماشاءاللہ، ایہہ نواں نواں ٹردا جی تے فیر ڈگ پیندا۔ ہاں جی، ویڈیو اچھی لگی۔ ایہہ دیکھو جی، کھانا وی کھاندا تے ایہہ ماشاءاللہ، کیا بات ہے جی، بسم اللہ۔ ہاں جی، ایہہ دیکھو جی، ساڈے گھر دے وچ کاں شاں وی آندے نیں۔ پنڈ دا ماحول تہانوں پتہ کنا سوہنا لگدا جی تے بڑا پیارا لگدا جی۔ تے ہاں جی، ایہہ جی ہوا دا سین۔ اسی کھانا کھادا جی، برتن ساڈے ویہلے ہوئے پئے۔ ساڈا بیبی ہن روندا پیا جی، ہن کہندا کہ سانوں ددھ لے کے دیو۔ ہاں جی، کہندا ددھ گرم ہوندا پیا، بس ایہنوں ہن پیاندے آں۔ ایہہ رولا بہت زیادہ پاؤندا۔ ساڈے گھر دا ٹوکا پٹھے کترن والا تے ایہہ ساڈا ٹوکرا جیہدے تھلے اسی کھان پین والے بھانڈے رکھدے آں۔ توی ہے ساڈی، جیہدے تے اسی روٹیاں لاہنے آں۔ ہاں جی، ایہہ ساڈی ریشاں بکری، ایہہ ساڈی سیگیراں بکری۔ ہاں جی، اچھا جی، ہن چلدے آں جی اسی۔ ایتھے مرچاں دی پنیری بیجی آ، ایہہ ٹب دے اندر۔ ایہہ جدوں ہو جانی فیر اسی کلیاں کلیاں کر کے لانا ہے۔ ہاں جی، ویڈیو اگر اچھی لگے، ایہہ ساڈے پنڈ دے باہر دا ماحول، بڑیاں خوبصورت جھاڑیاں شاڑیاں تے خوبصورت منظر۔ تے ماشاءاللہ جی، ایہہ ساڈا یاماہا آ گیا جی۔ پرانے دور چ اسی چلاندے ہوندے سی، ہن اج کل اسی گھرے کھڑا کیتا۔ میرا بیٹے دا چھوٹا سائیکل۔ لائک کرنا، زیادہ سے زیادہ شیئر کرنا۔